من ماما پتر راتی گھر نہ آویں ساری رات کڑی من ماما اللہ پاک بھی ہو ناراض کندے او جے ناراض کری من ماما او ماما مرن تم خوشیاں میں جا شالا ہر دیا جی میں باید بستامی سیال دی رات پو مہینہ بیٹھر گل دروازہ نن کھڑکایا جو مقاماتی ندرد خلل آون ہاں سوائے اللہ قبول فرماوے توڑے ذوق جنہاں بڑے ویلے دا ٹائم تھے تہجدی نماز دا ویلا تھے تے میں پڑھتا رہا ماں شان علی ہوئے تمال پتری شان علی ہوئے مسلمانوں اگر ماں نماز پڑھ والی ہوئے تو پتر بھی نمازی بنوینے آئے اگر ماں پیو جمعے دی طرف پیو ویندہ ہوئے وقت نال جمعہ پڑھن تو چھوٹے بالی نال ٹر پوندے ہوئے جیو جیاں گھر وچ ماحول ملے تا اولاد کے اثر بھی او جیاں کھینے ہوئے ماں شان والی تا پتر بھی شان والے جمدے ہوئے مسلمانوں تہجد دا ٹائم تھے بڑے بیلے دا ٹائم تھے بایزید بستامی دروازے سے بیٹھا رہے گئے اللہ قبول فرماوے غلامان نے تہجد دا وضو کیتے وضو کر کیتے سی پانی دے چلن دی آواز آئی ہن سونا نمازیاں جملہ اللہ قبول فرماوے تے ذوق پانی دے چلن دی آواز آئی بایزید بستامی کو پتہ چلے جو ہن میری اماں جاگ گئی ہے ہن سن 12 سال تو گزر گئے نا 12 سال تو بعد بایزید آئے میں دروازہ کھڑکائے سی ہل ہل مسلمانوں بایزید بستامی دی اماں دا شان تا دے میں بولیے آدھیے میرا پتر بایزید ذرا رکو من ماما پتر راتی گھر نہ آویں ساری رات کڑی من ماما اللہ پاک بھی ہو ناراض کندے او جے ناراض کری من ماما او ماما مرن تم خوشیاں میں جا شالا ہر دیا جی میں باید بستامی سیال دی رات پو مہینہ بیٹھے گل دروازہ نن کھڑکایا جو مقاماتی ندرد خلل آون ہاں سوائے اللہ قبول فرماوے توڑے ذوق جنہاں بڑے ویلے دا ٹائم تھے تہجدی نماز دا ویلا تھے تے میں پڑھتا رہا ماں شان علی ہوئے تمال پتری شان علی ہوئے مسلمانوں اگر ماں نماز پڑھ والی ہوئے تو پتر بھی نمازی بنوینے آئے اگر ماں پیو جمعے دی طرف پیو ویندہ ہوئے وقت نال جمعہ پڑھن تو چھوٹے بالی نال ٹر پوندے ہوئے جیو جیاں گھر وچ ماحول ملے تا اولاد کے اثر بھی او جیاں کھینے ہوئے ماں شان والی تا پتر بھی شان والے جمدے ہوئے مسلمانوں تہجد دا ٹائم تھے بڑے بیلے دا ٹائم تھے بایزید بستامی دروازے سے بیٹھا رہے گئے اللہ قبول فرماوے غلامان نے تہجد دا وضو کیتے وضو کر کیتے سی پانی دے چلن دی آواز آئی ہن سونا نمازیاں جملہ اللہ قبول فرماوے تے ذوق پانی دے چلن دی آواز آئی بایزید بستامی کو پتہ چلے
ہن میری اما جاگ گئی ہے ہن سنو 12 سال تو گزر گئے نا 12 سال تو بعد با یزید ہے میں دروازہ کھڑکایا سی ہل ہل مسلمانوں با یزید بستامی دی اما دا شام تا دے میں بولیے آدھی میرا پتر با یزید ذرا روکو